الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آل محمد وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال الله تبارك وتعالى في موضع آخر فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. وقال النبي صلى الله تعالى عليه وسلم الحسين مني وأنا من الحسين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے ہے. او اللہ، او داتا، او خالق و مالک، جس رب کائنات نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو پیدا فرمایا ہے،
درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس واسطے میرے بھائیوں، دوستوں، بزرگوں، ساتھیوں اور میری قوم دے مجتہد اور مہذب نوجوانوں، معززات، مکرمات، پردہ نشین ماؤ بہنوں، خداوند باری تعالی دی بارگاہ عالیہ دے اندر دعا اور التجا ہے کہ اللہ احکم الحاکمین میرا اور تسا ساریاں دا اس مقام تے جمع ہونا، قدم قدم چل کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، تاریخ اسلام دے اندر، اسلام دی تاریخ دے اندر کچھ ایسے دردناک واقعات گزر ہوئے نے۔ اسلام دی تاریخ نے اپنے اوراق دے اندر کچھ ایسے واقعات نو نقش کیتے کہ جنہاں نو سن کر کے انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ انہاں واقعات دے اندر اگر انسان توجہ کرے تو انسان نو مظلومیت نظر آندی ہے، انسان نو معصومیت نظر آندی ہے۔ انہاں ساریاں داستاناں دے اندروں، انہاں سارے واقعات دے اندروں ایک واقعہ کربلا دا واقعہ ہے، ایک سانحہ شہادت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ ہے۔ الہ العالمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے اہل بیت دے بارے نصیحتاں فرمائیاں نے، اور خود نبی کریم علیہ السلام نے اپنے اہل بیت دی شان نو لوگاں دے سامنے پیش کیتا ہے۔ چنانچہ میں کوشش کراں گا کہ تساں دوست احباب دے سامنے تاریخ دی روشنی دے اندر قرآن دیاں آیات اور نبی کریم دے فرامینہ دے روشنی دے اندر اہل بیت دا تذکرہ کرا، اور تاریخ دی روشنی دے اندر واقع کربلا تہاڈے سامنے پیش کرا۔ بڑی ہی توجہ دے نال، بڑی محبت دے نال بات سماعت فرمائے جے۔ اور سب تو پہلے میں اے دعا گو ہاں کہ اے اللہ سانو ساریاں نو بھی اسی طریقے دا بنا دے، اسی بھی اپنی زندگی اومیں بسر کریے جی میں اہل بیت نے زندگی بسر کر کے بخائیے۔ اللہ تعالی سانو اسی طریقے دے نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے جی میں حضرت حسین نے اپنی زندگی گزاری ہے، جی میں نبی کریم علیہ السلام دے صحابہ کرام نے زندگی گزاری ہے۔ مشکات شریف کے اندر روایت موجود ہے، دوسری جلد ہے، سیدہ خدیجہ، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ رضی اللہ تعالی عنہا اس حدیث میں روایت کر دیا نے کہ ایک دن حبیب کبریا اس طریقے دن اپنے گھرے تشریف فرمانے تو آقا علیہ السلام بیٹھے نے تو ایک ماجرا پیش آیا
حدیث دے الفاظ توجہ دے نال سماعت فرما دے جاؤ. قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عائشہ بیان کر دیا نے حبیب کبریا اپنے گھر دے اندر تشریف فرمانے نال وعلیہ آقا علیہ الصلوۃ والسلام دے جسم اطہر دے اتے ایک چادر لئی ہوئی ہے نا. آقا دے بیٹھیاں بیٹھیاں دروازہ کھٹکیا. حضرت عائشہ نے جا کر کے دروازہ کھولیا ہے نا. فجاء الحسن، حضرت حسن آئے. فأدخل عليه ثم جاء الحسين فأدخل عليه ثم جاءت فاطمة فأدخلها عليه ثم جاء علي فأدخل عليه ثم قال النبي صلى الله عليه وسلم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. حبیب کبریا تشریف فرمانے نائے سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے. حبیب کبریا نے اپنی کملی دے اندر حضرت حسین حضرت حسن نو چھپا لے آئے. تھوڑی جی دیر ہوئی ہے نا حضرت حسین بھی آ گئے. حبیب کبریا نے اپنی کملی دے اندر حضرت حسین نو بھی چھپا لے آئے. تھوڑی جی دیر ہوئی نا تے جناب میرے پیغمبر دی بیٹی فاطمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تشریف لے آئیاں نے نائے. حبیب کبریا نے اپنی جناب اس کملی دے اندر حضرت فاطمہ نو بھی چھپا لے آئے. تھوڑی دیر تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے نے نائے. حبیب کبریا نے ناچاریاں نو اپنی جناب کملی دے اندر چھپا کر کے چارہ دیوتی اپنی کملی دے کر کے حبیب کبریا فرما دینے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حبیب کبریا فرما دینے اے میرے اہل بیت نے اللہ تعالیٰ تہاڈے تو برائیاں نو ختم کرنا چاہتا ہے نا. اے میرے پیارے حسین اللہ تعالیٰ تہانوں دنیا دیا غلطیاں تو دور رکھنا چاہتا وے. میرے بھیر توجہ کریں تے میں بات بیان کرام. قرآن دے ایک ہور مقام تے رب کائنات نے نہ لوگاں دا تذکرہ فرمایا ہے. میرے بھیر جڑے لوگ میرے پیغمبر دے گھرانے والے نے جڑے لوگ میرے پیارے پیغمبر دے نال رہن والے نے جنہ دے لیل و نہار میرے سونے محبوب نال گزرے نے نہ دنیا تے کوئی بندہ انہاں دی شان نو نہیں پہنچ سکدا ہے. آ قرآن دا دوسرا مقام سننا ہے. فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرضا وقلنا قولا معروفا. اللہ
اکبر اللہ اللہ فرما دے نے جڑے میرے محبوب دے کھرانے والے نے نائے اے دوسریاں لوگاں دی طرح نہیں نے جڑیاں میرے پیغمبر دیاں بیٹیاں نے نائے اے دوسریاں بیٹیاں دی طرح نہیں نے جڑیاں میرے محبوب دیاں بیویاں نے نائے انہاں دی شان نو کوئی عام بی بی نہیں پہنچ سکدی اللہ اکبر اللہ اللہ تعالی نے ایک اور مقام تے اہل بیت نو مخاطب فرمایا ہے فرمایا قل یا نساء النبی لستن کأحد من النساء اللہ اکبر اللہ فرمایا یا ایھا النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما اللہ اکبر اللہ اے رب دا قرآن پیش کر رہا ہے میرے ویر جنہ لوگاں دا میں تذکرہ کرنا چاہنا وائے جنہ لوگاں دی شان میں تینوں دسنا چاہنا وائے انہاں لوگاں دا مقام بڑا لاوے انہاں دی شان بڑی آلائے نائے میں علی وال ویکھنا وائے اگر پیارے علی دی شان وال ویکھنا وائے اے دے نال دا مینوں بندہ نظر کوئی نہیں آندا ہے جے میں بنت رسول وال ویکھنا وا جے میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وال ویکھنا وا یار اس پیاری فاطمہ دیاں تے باتیں بڑی عجیب نے نا آ ویکھے نا سیدہ فاطمہ الزہرا اے کیڑی فاطمہ نے میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ اے کیڑی فاطمہ سیدنا حضرت علی دی بیوی فاطمہ اللہ اکبر اللہ میرے محبوب دی پیاری بیٹی فاطمہ غور کردہ جانا سیدہ فاطمہ بیمار ہو گئیاں نا سیدہ فاطمہ بیمار ہو گئیاں میرے محبوب پیاری فاطمہ قرآن دینے نا آ کر کے میری پیاری فاطمہ دا متھا چم دینے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نال پیار کر دینے نا آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے تو سیدہ فاطمہ تو زہرا بیمار ہو گئیاں نے ایک دن صبح دا ٹائم ہے سیدہ فاطمہ نے اٹھ کر کی اپنے دوواں شہزادیاں نو نہلانا شروع کر دیتا ہے پہلے حضرت حسین نو نہلایا ہے پھر حضرت حسن نو نہلایا ہے اللہ اکبر اللہ میرے بھیر توجہ کردا جائنا ہے اس طریقے نال سیدہ فاطمہ اپنے دوواں شہزادیاں نو نہا دیاں نے پھر جناب نادیاں اکھاں دے اندر کجلا پایا ہے ادھروں پیارے علی آ گئے نے آ کر کے پوچھ دے نے نہیں فاطمہ اج اپنی بیٹیاں نو نہلاؤ کس واسطے رہی ہے نا اج تے گیتے تو بیمار سے اج تو اٹھ کر کے کم کاج پئی کرنی ہے نا تیری طبیعت ٹھیک ہو گئی ہے نا اللہ اکبر اللہ حضرت فاطمہ رضا کر دیاں نے اے میرے سر تے تاج علی جی ہو سکتا ہے میں دنیا چھڈ کر کے چلی جاواں ہو سکتا ہے میں اپنے خالق حقیقی نو جا ملائے اے میرے پیارے علی جی میں تہاڈے کولوں معافی منگنا چاہنے وائے اگر زندگی دے اندر کوئی میرے کولوں غلطی ہوئی ہوے تے مینوں معاف کر دیا جنا ہے میرے ویر پتہ چلیا فاطمہ اپنے شوہر دی عزت کرن والی فاطمہ اپنے سر دے تاج نال محبت کرن والی اللہ اکبر اللہ اللہ اکبر تے اگے آنا ہے حسن و حسین کیڑے حسن و حسین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، حبیب کبریا فرما دینے، آقا فرما دینے، اے دنیا والے ہو، اے جڑے میرے شہزادے حسن تے حسین نے نا، اے جنت دے اندر نوجواناں دے سردار ہون گے۔ اللہ اکبر۔ ایک دن حبیب کبریا خطبہ ارشاد فرما رہے نے نا، اللہ اکبر اللہ، میرے پیغمبر خطبہ ارشاد فرمائی جا رہے نے۔ مشکات شریف دی دوسری جلد کے اندر روایت موجود ہے، ترمذی شریف کے اندر روایت موجود ہے، ابو داؤد شریف کے اندر روایت موجود ہے، نسائی شریف کے اندر روایت موجود ہے نا۔ اس طریقے دنال میرے پیغمبر خطبہ ارشاد فرمائی جا رہے نا، فجاء الحسن والحسین، حضرت حسن بھی آئے، حضرت حسین باروں چلتے ہوئے آ رہے نا، وعلیہما قمیصان احمران ویمشیان ویعصران، یہ دونوں چلتے آ رہے نا چھوٹے چھوٹے قدماں دے نال، کدی حضرت حسین ڈگ پیندے نے نا، کدی حضرت حسن ڈگ پیندے نے۔ میرے پیغمبر خطبہ ارشاد فرمائی جا رہے نے نا، اللہ دے نبی نے جدوں اپنے دوواں شہزادیاں نو ویکھیا، میرے نبی نے اپنی تقریر بند کر دیتی، منبر رسول تو اتر کر کے میرے محبوب گئے نے نا، ایک بازو دے اوتے حضرت حسین نو بٹھایا، دوسرے بازو دے اوتے حضرت حسن نو بٹھایا، آقا علیہ الصلوۃ والسلام آ کر کے دوبارہ منبر رسول تے کھڑے ہو گئے نے۔ آقا فرماتے نے صدق اللہ تبارک و تعالی انما اولادکم انما اموالکم واولادکم فتنہ، اللہ نے سچ فرمایا ہے کہ اولاداں تہاڈے واسطے فتنہ ہوا کر دیا نے۔ میرے صحابہ میرے دوویں بیٹے آ رہے سن، کدی ڈگدے سن تے کدی کھڑے ہو جاندے سن، انہاں دیاں بے تابیاں میرے کولوں ویکھیاں نہیں گئیاں، میں اپنا خطبہ بند کر کے نہ دوواں نوں اٹھا لیا وے۔ اللہ اکبر اللہ، میرے ویر گل اے سمجھ دے اندر آئی، حبیب کبریا اپنے دوواں نواسیاں دے نال گونا گو محبت کرنے والے، اور میرے محبوب اوندے نال بھی پیار کر دینے جڑا انہاں نال پیار کر داوے۔ توجہ کریں تے میں بات بیان کراں، البدایا والنہایا دے حوالے دے نال۔ ایک دن حبیب کبریا اس طریقے دے نال بیٹھے ہوئے نے، میرے پیغمبر تشریف فرمانے، ایک چھوٹا جہا بچہ ہے میرے پیغمبر دے کولوں دی گزریا، حبیب کبریا نے اس بچے نو اٹھا کر کے اپنی گودی دے اندر بٹھا لیا ہے۔ میرے محبوب اس بچے دا چہرہ صاف کیتی جا رہے نے نا، میرے محبوب اس بچے دے جناب منہ دے تو بوسا لئی جا رہے نے۔ ایک مرید آ کر کے پوچھن لگا، سونیا محبوبہ اے بچہ کون ہے جن دے نال انیاں محبتاں پے کر دے دے؟ حبیب کبریا فرماتے نے، یار مینوں بھی پتہ نہیں ہے کندا بیٹا وے، مینوں بھی پتہ نہیں کہ کندا پتر ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، مینوں ایندے بارے علم تے کوئی نہیں۔ اے کہن لگا، سونیا محبوبہ دے نال پیار کیوں کر دے دے؟ آقا فرماندے نے، یار پیار اس واسطے کرنا وا، کل میں ایک بازار دے وچوں دی چلدا جا رہا سا تے میرے پیارے شہزادے حسین دے کپڑے تے مٹی پے گئی ہے نا۔ اللہ اکبر اللہ، اس بچے نو میں دیکھیا انہیں حسین دے کپڑے صاف کیتے ساڑے، انہیں حسین نال پیار کیتا سی تے میں انہیں نال پیار کردا پیا وا۔ اللہ اکبر اللہ، میرے ویر گل اے سمجھ دے اندر آئی، حسین دے نال میرے محبوب محبت کر دینے تے جڑا حضرت حسین نال پیار کرے گا آقا علیہ الصلوۃ والسلام بھی اون دے نال پیار کرن گے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر، توجہ کردا جانا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا
دا پیارا نواسا ہے۔ ارے کون حسین ہے؟ میرے محبوب دا نواسا حسین ہے۔ ارے کون حسین ہے؟ کربلا دا مظلوم حسین ہے۔ ارے کون حسین ہے؟ علی دا پیارا لخت جگر حسین ہے۔ وہ کون حسین ہے؟ سیدہ فاطمہ الزہرا دا جگر پاسا حسین ہے۔ اللہ اکبر اللہ ہے۔ کون حسین ہے؟ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ اللہ اکبر اللہ ہے۔ میرے بھیر کس حسین دا تذکرہ کرنا چاہنا وائے، کس پیارے حسین دا ذکر تیرے سامنے کرنا چاہنا وائے۔ ایتیو حسین جڑا میرے محبوب نال پیار کردا بنا ہے، اور ہاں ایک خدشہ بھی دور کردا جاوائے، ایک تیرے دل دا جناب ایک بوجھ بھی دور کردا جاوائے۔ میرے بھیر میں اے بھی کہنا وا حضرت حسین دے نال ہر صحابی محبت کردا سی۔ بعض لوگ کہندے نے حضرت حسین دے نال پیار کرن والے صحابہ کرام نہیں سن۔ نا نا دوستا ایہو جیاں گلاں نہیں کری دیاں۔ حضرت حسین دے نال ہر صحابی محبت کردا وے، ہر صحابی پیار کردا وے نا۔ آ دیکھے نا ایک دن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے چھوٹی جی عمر نہ حضرت حسین بھی چھوٹے جانے تے بچے آپس دے اندر لڑن پھرن لگ جاندے نے نا۔ حضرت حسین تے حضرت عبداللہ بن عمر آپس دے اندر لڑن لگ پے نا۔ حضرت حسین ذرا جوش دے اندر آ کے کہندے نے او عبداللہ بن عمر تو میرے نال لڑائی کس واسطے کرنا میں؟ تو بھی میرا غلام ہے تے تیرا بابا بھی میرے نانے دا غلام ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن عمر دیا اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ جا کر کے عرض کر دے نے اے پیارے عمر جی، اے میرے ابا جان جی، اج حضرت حسین نے مینوں آتا نہ ماریا ہے، اج حضرت حسین نے مینوں اے گل کہی نا کہ تیرا باپ جڑا وقت دا خلیفہ بنیا پھردا ہے نا، اے تے میرے نانے دا غلام ہے۔ جدو حضرت عمر نے گلاں سنیاں تے اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے، کہن لگے مینوں ذرا حسین دے کول تے لے کے جاؤ نا۔ حضرت حسین دے کول پہنچ گئے تے کہندے نے میرے پیارے حسین ایک واری جملہ دوبارہ تے کہنا، میں تے اگے ہی چاہنا وا کہ میں تیرے نانے دا غلام بن جاواں۔ اس طریقے نال حضرت حسین نے پھر منہ کے آندے اے پیارے عمر جی تسی تے میرے نانے دے غلام دے۔ حضرت عمر نے آسماناں ول اپنا چہرہ اٹھایا تے کہندے نے اے اللہ تو گواہ ہو جا، آ حسین اپنی زبان دے وچوں گواہی دیندا ہے، ہو سکدا ہے کہ اندے نانے دی غلامی دی وجہ کر کے مینوں جنت مل جائے۔ اللہ اکبر اللہ ہے۔ میرے ویر اے صحابہ کدی بھی نفرت نہیں کر سکدے جنہ صحابہ دے بارے رب دا قرآن کہہ رہا ہے، قال اللہ تعالی محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر اللہ ہے۔ میرے ویر توجہ کرے تے میں بات بیان کرائے، ایتے اللہ دی طرفوں کرنیاں کچھ انج دیاں ہوندیاں نے نا، دن بدل دے رہندے نے۔ او حسین جندے نال سارے محبت کر دے نے، او حسین جڑا میرے محبوب دا جگر پاشا ہے نا۔ اللہ اکبر اللہ ہے۔ ادھروں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے نا، ادھروں ایام بدلنے شروع ہوئے نے نا، اے دن بدل دے رہندے نے۔ فرمایا تلک الایام نداولها بین الناس
واسطے آ دن پہ بدل دینے نالے دن کیوں نہ بدل دے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ کدی خوشیاں دے اندر بندے نو رکھ دینے کدی غمیاں دے اندر رکھ دینے نہ اج دو امیر معاویہ نے وفات پائی ہے نہ ادھروں کوفے دے اندروں خط آنے شروع ہو گئے ذرا توجہ دے نال بات نو سماعت فرما دا جائی میرے ویر اپنے دل دے اوتے ہاتھ رکھ کے داستان نو سندا جانا اج میں تیرے سامنے بے وفاواں دی داستان رکھنا چاہنا وا اج میں تیرے سامنے کربلا دے خونی میدان دا ذکر کرنا چاہنا وا اج میں تینوں کربلا دے اندر لے جانا چاہنا وا غور کردا جانا کوفے دے اندروں پہلا خط آیا ہے حضرت حسین نے کھول کر کے خط پڑھیا اے کوفے دے اندروں خط بھیجن والے خط لکھ دینے نا اے حسین آؤ ساڈے کول آ جاؤ نا اسی تہاڈے ہاتھ تے بیعت کر لواں گے نا اسی تہاڈے مرید بن جاواں گے نا اسی تہاڈے نال وفا کراں گے آپا ایتھے دین دی بات چلاواں گے اللہ اکبر اللہ حضرت حسین دا ہجے ذہن کوئی نہیں بنیا ایک ہور خط آیا پھر ایک ہور خط آیا البدایا والنہایا جناب میں حوالے دے نال گل کراں گا 18,000 خط کوفے دے وچوں بھیجیا گیا حضرت حسین نے ایک ایک خط پڑھ کے ویکھیا ہے نا ہر خط دا مفہوم اے وے اے حسین ساڈے کول آؤ اسی بے وفا نہیں آئے اسی تے تہاڈے نال بھی محبت کرنے وائے تے تہاڈے پیارے باپ علی نال بھی محبت کر دے سن اللہ اکبر اللہ نے اس طریقے دے حضرت حسین نے جان دیاں تیاریاں کر لیاں نے اللہ اکبر اللہ جا کر کے پہلے بیت اللہ دا طواف کیتا اللہ اکبر اللہ نالے بیت اللہ دا طواف پہ کر دینے نالے رب کائنات نو مخاطب ہو کر کے کہندے نے نا تیرا در چھوڑ کے مجبور چلے ہیں اللہ سونیا تیرا در چھڈن تے دل تے نہیں کردا لیکن میں چاہنا کہ میں کوفے دے اندر جا کر کے دین دی تبلیغ کرائے تیرا در چھوڑ کے مجبور چلے ہیں مولا بہت دور چلے ہیں بہت دور چلے ہیں ایتی اللہ جاندا ہے کہ حسین بہت ہی دور جاندا پیا ہے نا ایڈی کو دور حسین جا رہا ہے کہ واپس دوبارہ نہیں آئے گا ایتے اللہ نو پتا سی حسین نو نہیں سی پتا اس طریقے دن حضرت حسین نکلے نا چل دے مدینہ دے اندر آ گئے نا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے اگوا کر کے کہندے نے پیارے حسین ایک گل کوا تے غصہ تے نہیں کرو گے نا حضرت حسین فرما دے نے جناب گل کرو غصہ کس گل دا ابن عباس کہندے نے اے پیارے حسین جی میں تہاڈے سامنے ہاتھ بننا وا کوفے دے اندر نہ جایا جے اے کوفے والے بے وفا جو انہاں کوفے والیاں دے اندر محبت نام دی چیز کوئی نہیں انہاں تہاڈے بابے نال بھی وفا نہیں کیتی انہاں تہاڈے بھائی حسن دے نال بھی وفا نہیں کیتی کوفے دے اندر نہ جایا جنا حضرت حسین کہندے نے پیاری ابن عباس جی آ دیکھو نا خطا دا ٹھگ میرے کول موجود ہے کوفے والے سارے میرے نال محبت کر دے نے سارے میرے نال پیار کر دے نے میں تے ضرور کوفے دے اندر جاواں گا اللہ اکبر اللہ ادھر حضرت ابن عباس کدی جناب روک دے پے نے حضرت حسین کشمکش دے اندر آ گئے کدی کوفے وال ویکھ دے نے تے کدی جناب ابن عباس دے چہرے وال ویکھ دے نے اللہ سونیا میں فیصلہ کی کراں تے کیڑے پاسے جاواں اللہ اکبر اللہ حضرت حسین ایسے کشمکش دے اندر موجود نے کہ کوفے جانا چاہیے یا ابن عباس یار دی گل نو مننا چاہیے نا اللہ اکبر اللہ آخر حضرت ابن عباس کہنے لگے اے پیارے حسین جی اچھا پھر ایک اور مشورہ لے لو اپنے جان تو پہلا کسے ساتھی نو کل دیو نا جا کر کے کوفے دے حالات تے دیکھ کے آئے نا
حضرت حسین دے دل دے اندر گل بیٹھ گئی، اپنے چچا زاد بائی مسلم بن عقیل نو بلایا ہے، اے میرے پیارے مسلم بن عقیل جی تسی جاؤ نا، جا کر کے کوفے دا حالات ویکھ کے آؤ نا، کوفے دی جناب کیفیت ویکھ کے آؤ نا۔ حضرت مسلم بن عقیل اپنے دو شہزادیاں دے نال چلے نے نا، اللہ اکبر اللہ، اس طریقے دے نال چل دے جا رہے نے، چلدیاں کوفے دے اندر پہنچ گئے۔ ادھروں کوفے دے اندر خبراں پھیل گئی کہ حضرت حسین دا نائب آ گیا ہے۔ حضرت مسلم بن عقیل نے جا کر کے اعلان کر دیتا جڑے لوگ حضرت حسین دے ہاتھ تے بیعت کرنا چاہتے نے نا، وہ کوفے دے اس جناب چوک دے اندر جمع ہو جاؤ، میں حضرت حسین دی تہاڈے کولوں بیعت لین واسطے آیا میں۔ ادھروں بیعت نہیں جا رہی ہے نا، ادھروں جناب کوفے دے گورنر نو پتا چلیا ہے، انہیں جناب کوفے دے گورنر عبید اللہ بن زیاد نامی شخص نو علم ہویا نہ ہے، انہیں جا کر کے سارے کوفے دے اندر اپنی بات نو پھیلا دیتا ہے۔ اے کوفے دے اندروں داخل ہو رہا ہے، بڑا مکار قسم دا آدمی ہے نہ، انہیں سمجھیا کوفے والیاں نو تے اگے حضرت حسین دا انتظار سی، حضرت حسین آن گے تے باتاں ہون گیاں، انہیں دوروں جناب اپنے چہرے تے نقاب کر لیا، نقاب کر کے آ رہا ہے نا۔ جدو انج داخل ہوا کوفے دے بازار دے اندر، حضرت مسلم بن عقیل بھی دیکھ کے کہندے نے میرا بھائی حسین آ گیا ہے، لیکن اے اللہ نو پتا بھی اے مکاری پیا کردا ہے۔ حضرت مسلم بن عقیل بھی کھڑے نے، کوفے والے سارے لوگ کھڑے نے، حضرات توجہ کرنا ظلم دی انتہا ہون لگی ہے نا۔ اے جدو آ کر کے چوک دے اندر کھڑا ہوا، انہیں اپنے چہرے تو نقاب اتاریا تے ویکھن والے حیران رہ گئے۔ اسی تے کہندے سا کہ حضرت حسین آ گئے، لیکن تے عبید اللہ بن زیاد آ گیا ہے، اے تے اگے بڑا ظالم ہے، پتہ نہیں ساڈے نال کی کرے گا۔ میرے ویر توجہ کرنا، آ دیکھو نا بے وفائی ہون لگی ہے نا۔ حضرت مسلم بن عقیل حیرت انگیز حالت دے اندر کھڑے نے، اللہ سونیا اے تے حسین نہیں اے تے عبید اللہ بن زیاد ہے۔ عبید اللہ بن زیاد نے جناب بات کہہ دیتی، سارے لوگ توجہ دے نال سن لو نا، جڑا بندہ حسین دی بیعت کرے گا، جڑا بندہ مسلم بن عقیل دا ساتھ دے دے گا، اسے چوک دے اندر کھڑا کر کے انہوں قتل کر دیتا جائے گا۔ جدو حیرت انگیز خبر سنی ہے نا، اے سارے کوفی حضرت مسلم بن عقیل نو چھڈ کر کے جا رہے نے۔ پہلے ایک نکلیا حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے 30,000 کوفیاں نے بیعت کیتی ہے۔ میرے ویر توجہ کرو نا، اے کوفی جنہ 30,000 نے بیعت کیتی ہے، جدو مسلم بن عقیل نے ایک تھمکی لائی نہ، سارے آہستہ آہستہ بیعت چھڈ کے بے وفائی کر کے جا رہے نے نا۔ اللہ اکبر اللہ، حضرت مسلم بن عقیل جن دے گھر دے اندر موجود نے، جا کر کے دے گھر دے اندر چھپ گئے۔ ادو عبید اللہ بن زیاد نے اپنے آدمیاں نو بھیج دیتا ہے، جاؤ مسلم بن عقیل نو پکڑ کے لے کے آؤ نا۔ اللہ اکبر اللہ، حضرت مسلم بن عقیل کدی اوس گھر دے اندر جاندے نے، او گھر والے بھی حضرت مسلم بن عقیل نو اپنے گھروں کڈ دیندے نے نا۔ حضرت مسلم بن عقیل کہندے نے ظالمو میں تہاڈی حیرت حیران ہاں، اے تسی او ہوئی جے جڑے میرے ہاتھ تے بیعت کرن والے، او تسی او ہوئی جے جڑے جناب کوفے دے اندروں خط کل کے میرے حسین نو بلان والے، اج تسی کوئی میرا ساتھ دین واسطے تیار نہیں۔ عبید اللہ بن زیاد میری جان دا دشمن بن گیا وے، لیکن کوئی تہاڈے وچوں میرے نال چلن واسطے تیار کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، چنانچہ حضرت مسلم بن عقیل نو پکڑ کر کے اس طریقے نال لے جایا جا رہا ہے نا۔ جس گھر دے اندر حضرت مسلم بن عقیل سن، صرف او بندہ حضرت مسلم بن عقیل دے نال رہا، باقی سارے کوفیاں بے وفائیاں کیتیاں نے، ہر کوفی چھڈ کر کے پیارے مسلم بن عقیل نو چلا گیا۔ اس طریقے نال فوجی پکڑ کر کے لے جا رہے نا۔ حضرت مسلم بن عقیل دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے۔ اے بندہ کہنے
لگا مسلم بن عقیل جی پریشان نہ ہوو، میں جو تہاڈے نال موجود ہوں، جو اللہ نو منظور ہوئے گا ہو جائے گا۔ حضرت مسلم بن عقیل کہندے نے یار مینوں اپنی جان دی پرواہ کوئی نہیں، مینوں تے ایک اے غم ہے کہ حضرت حسین آ رہے نے، اور جنہ کوفیاں میرے نال وفا نہیں کیتی حضرت حسین نال پتہ نہیں کی کرن گے، ایک تے مینوں اے غم ہے، دوسرے نمبر تے اپنیاں معصوم کلیاں دا غم میرا ہے، آ جڑے بچے میرے دو میرے نال آئے نے نائے انہاں دے نال پتہ نہیں کی ہوئے گا۔ حضرت مسلم بن عقیل کہندے نے یار میں تینوں دو وصیتاں کرنا وائے، ایک تے وصیت اے کہ میرے بھائی حضرت حسین نو پیغام پہنچا دیو نا، اے کوفے والے غدار جے، انہاں کوفے والیا تہاڈا ساتھ کوئی نہیں دینا ہے، جتھے آئے جے اتھوں ہی واپس مڑ جاؤ۔ تے دوسرے نمبر تے میں اے کہنا وا آ میرے دوواں بیٹیاں دا خیال رکھی، انہاں دوواں بیٹیاں نو بھی مدینے دے راستے تے پا دیویں نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت مسلم بن عقیل چلدے چلدے عبید اللہ بن زیاد دے دربار دے اندر پہنچے نے رائے، انہاں فوجیاں مار مار کر کے حضرت مسلم بن عقیل دے زخم تے بڑے جناب بڑے زخم ہو چکے نے نا، انج داخل ہو تے سامنے پانی دا ایک مٹکا نظر آیا۔ اللہ اکبر اللہ۔ حضرت مسلم بن عقیل جلدی دے نال پانی وال دوڑ دینے نا، ایک ظالم دوڑ کر کے کھڑا پکڑ لیندا ہے، کہندا ہے مسلم بن عقیل تینوں پانی پین واسطے نہیں ملے گا۔ اللہ اکبر اللہ۔ ایویں چلدیاں چلدیاں عبید اللہ بن زیاد کول پہنچ گئے۔ اللہ اکبر اللہ۔ عبید اللہ بن زیاد کہن لگا لیاؤ پانی پلاؤ نا، اج جناب ایک جناب برتن دے اندر پانی لے آندا گیا ہے، حضرت مسلم بن عقیل اپنے منہ دے قریب پانی کر دینے، لیکن ظالمہ ماریا اتنا کو زیادہ ہے جب پانی منہ نو لایا حضرت مسلم بن عقیل دے اوپر والے دند اس پانی دے اندر ڈگ کر جاندے نے نا، تے سارا پانی خون آلودہ ہو گیا۔ باہوالا جناب البدایا والنہایا والا لکھدا ہے جدو سارا پیالہ خون والا ہو گیا، حضرت مسلم بن عقیل نے پانی رکھ کے کیا الحمدللہ، اور جو اللہ نو منظور وہی ہوئے گا نا۔ اے جناب ابن عبید اللہ بن زیاد نے حکم دے دیتا، انج لجا کر کے ایک محل دے اوتے حضرت مسلم بن عقیل دا سر قلم کیتا گیا ہے نا۔ حضرت مسلم بن عقیل دے جناب سارے جسم نو ایک چوک دے اندر لجا کر کے کوفیاں دے سامنے چوک دے اندر لٹکا دیتا گیا وے، تاکہ جڑا کوفی ویکھے او دے دل دے اندر خوف پیدا ہو جائے نا۔ اے جناب اے بندہ جنوں حضرت مسلم بن عقیل نے دو نصیحتاں کیتیاں ساڑے، انہیں ایک نصیحت تے عمل کر کے پیغام تے کھلوا دیتا، لیکن دوواں بچیاں دی حفاظت تو پھر گیا۔ کہندا ہو سکدا ہے اے عبید اللہ بن زیاد کیتے مینوں بھی نہ مار دے، جتھے انہیں کوفے والیا بیعت چھڑ دیتی ہے میں بیعت کیوں نہ چھڑ دیواں۔ انہیں راتوں رات دوواں بچیاں نو اٹھایا، اٹھا کر کے ریت دے ٹیلے تے بٹھا کر کے آ گیا۔ اللہ اکبر اللہ۔ میرے بھیر توجہ کردا جائینا ہے، مظلومیت دی انتہا دینا ہے۔ ایک تے دوویں بچے پردیسی، راہ دا پتہ کوئی نہیں، دوسرے نمبر تے سر تو باپ دا سایہ بھی اٹھ گیا۔ یار باپ دا سایہ بڑی چیز ہوندی ہے نا، اگر پتراں دے سر تے کلا باپ دا سایہ ہی ہوے نا، پتر ہر کام کر لیندے نے، لیکن جدوں سر دے اتوں باپ دا سایہ اٹھ جائے اودوں پتراں دے اوتے یتیمیت تے مظلومیت چھا جاندی ہے نا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بھائی مسلم بن عقیل دے دوویں شہزادے اس طریقے دے نال چاندنی رات دے اندر تنے تنہا بیٹھے نے، کوئی پوچھن والا کوئی نہیں۔ اج جا کر کے اگر کسے کوفی دے دروازے تے جاندے نے نا، اگوں کوفی دروازہ بند کر لیندا وے۔ میرے ویر دیکھے نا کتنی بڑی ظلم دی انتہا۔ او کوفی جڑے بیعت کرن والے اج مسلم بن عقیل دے بیٹیاں نو کھانا کھلانے واسطے تیار کوئی نہیں، اج جناب اندے بیٹیاں نو پانی پلان واسطے تیار کوئی نہیں۔ میں کہنا ایتھے ہوندا مسلم بن عقیل تے گل دا مل پہ جاندا نا، لیکن میرے ویر جدوں باپ تر جان اودوں مظلومیت چھا جایا کر دیے نا، کہ باپ سراں دے تاج نہیں ہوندے
آتے ویر مرنے کنڈ خالی ماوا باجے محمد بخشا آتے کون کرے رکھوالی اینا بچیاں دا باپ بھی ٹر گیا ماں بھی کول کوئی نہیں تے پردیسی دے عالم دے اندر نے لائے اس طریقے دن خوف دے اندر غم زدہ بیٹھے ہوئے نے دو عبید اللہ بن زیاد دے فوجیاں دا گزر ہویا اینا بیکھیا دو بچے بیٹھے نے آ کر کے کہنے لگا دسو نا کندے بیٹے جے اے دو میں بچے جناب رو پیندے نے اکھا دے وچوں آنسو تے ٹھائی مار کے کہندے نے نا اسی مسلم دے بیٹے حالا وارث سانو کوئی نہیں اسی تے مسلم دے بیٹے آئے ساڈے باپ نو چوک اندر شہید کر دیتا گیا کسے کوفی نے ساتھ کوئی نہ دیتا ہے اس ٹائم ساڈا تے اس کوفے دے اندر کوئی بھی کوئی نہیں اسی مسلم دے بیٹے حالا وارث کوئی نہیں سانو گودی بٹھان والا کول بابا بھی نہیں کول امی بھی نہیں کوئی نہیں موڈیاں تے جان والا اللہ اکبر اللہ اے فوج پکڑ کر کے عبید اللہ بن زیاد کو لے گئی اس ظالم نے جب بیٹیاں نو دیکھیا نہ اے کہن لگا مسلم بن عقیل دے بیٹے جے جنہوں حضرت مسلم بن عقیل نو جناب نے سر قلم کیتا انہاں دوواں بیٹیاں دا بھی سر قلم کر دیتا گیا اور تاریخ نے اس بات نو نوٹ کیتا ہے تاریخ ابن خلدون دے حوالے دے نال گل کراں اس طریقے دے نال جدو جلاد مارن واسطے آیا نا جلاد بڑے والا آیا اے چھوٹا کہن لگا یار میں اپنے بڑے بھائی دا سر قلم ہوندا کیویں روکا جائے پہلے مینوں مار پہلے میرا سر قلم کرنا میں جدو اپنا سر قلم کراواں گا نا پھر میں اپنے بیٹے دا سر قلم اپنے بھائی دا سر قلم ہوندا نہیں ویکھاں گا ادھروں چھوٹا بول کے کہندا نہیں نہیں پہلے تم میرا سر قلم کر بڑا کہندا نہیں پہلے میرا سر قلم کرنا ہے اللہ اکبر اللہ میرے ویر آخر گل آخر دی کرام بات مختصر کرنا چاہنا ہے ان ظالم نے دوواں نو شہید کر دیتا ادھروں بندہ چلدا اے جناب پیغام حضرت حسین رضی اللہ تعالی عنہ مکے دے اندروں نکل دے پے نے ابن عباس رضی اللہ تعالی عنہ نے پھر روکے آئے اے پیارے حسین جی نہ جایا جے اے کوفے والے تہاڈے نال وفا نہیں کرنگے نا چنانچہ حضرت مسلم بن عقیل دی شہادت والا اے بندہ بھی چلدا پہنچ رہا ہے نا ادھر جناب حضرت حسین بھی مکے دے وچوں روانہ ہو گئے ایک گل یاد رکھ دوستاں میرا پیارا حسین لڑائی واسطے نہیں جا رہا سی جے حسین لڑائی واسطے جاندا ایتھوں اپنی فوج تیار کر کے جاندا ہے او کدوں لڑائی واسطے جاندا ہے جڑا اپنے نال چھوٹے چھوٹے معصوم بچیاں نو لے کر کے جاوے جڑا اپنے نال زینب نو لے کر کے جاوے جڑا سکینہ نو نال لے کر کے جا رہا ہے نا جڑا نال زین العابدین نو لے کر کے جا رہا ہے میرے ویرو کدوں لڑائی واسطے جا رہا ہے او تے کوفے دے اندر رہن واسطے گیا ہے او تے سمجھدا ہے کہ کوفے والے میرے نال وفا کرن گے نا لیکن کی پتا کہ کوفے والے بڑے ہی بے وفا نے چلدیاں حضرت حسین سفر طے کر دیا واصلہ مقام تے پہنچے ادھروں جناب حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر بھی آ گئی ادھروں ایک قاصد آیا آ کے کہنے لگا اے پیارے حسین جی تہاڈے چچا داد بھائی مسلم بن عقیل نو کوفے دے چوک دے اندر شہید کر دیتا گیا بنا ہے او دے دوواں کلیاں نو بھی شہید کر دیتا گیا وے انہیں پیغام بھیجیا ہے کہ کوفے دے اندر نہ جایا جے اللہ اکبر اللہ حضرت مسلم بن عقیل نے شہادت دی خبر سنیے نا اکھاں دے وچوں زارو قطار آنسو جاری ہو گئے نا اللہ اکبر اللہ حضرت حسین نالے وہی جا رہے نے نالے اپنی زبان چو قرآن دی ایت پڑھ دینے نا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا
اللہ اکبر جے توجہ کرے تے میں ایک ہور گل تینوں دساں میں پوچھیا میں تصورات دی دنیا دے اندر کہنا چاہنا ہے میں پوچھیا حضرت حسین کولوں پیارے حسین جی مینوں اے تے دسو نا تہاڈا چچا زاد بائی شہید کر دتا گیا تہاڈی دو کلیاں معصوم کلیاں شہید کر دتیاں گئیاں نے لیکن پھر بھی تسی اللہ دا قرآن پڑھیا ہے تسی رو کر کے نہیں وکھایا تسی جناب اپنے سینے تے تھپڑ نہیں مارے تسی سکینہ نو حکم ماتم دا نہیں دیتا کس واسطے حضرت حسین کہندے نے چلیا میں کیویں رواں میں کیویں سکینہ نو حکم دیواں کہ اپنے جناب اس طریقے دے نال سینہ گوبی کرے کیونکہ قرآن دی ایت دس دیے نا کیونکہ قرآن کہہ رہا ہے کہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین حضرت حسین کہندے نے میں کیویں رو کر کے وکھاواں قرآن تے اے کہہ رہا ہے کہ الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون اللہ اکبر اللہ اے دیکھے نا حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر آئی نا اللہ اکبر حضرت حسین نے اپنے ساتھیاں نو جمع کیتا ہے آپ فرماندے نے تہاڈے اندروں کوئی ایسا بندہ ہوے آ دیکھو نا ہن جناب پتہ چل گیا کہ کوفے والے وفا نہیں اپنے نال کرن گے ہن آپاں واپس چلے جائیے نا ایک ہور گل تینوں دسنا چاہنا وا دیکھے نا حضرت حسین نو حضرت ابن عباس نے بھی روکیا تے نہیں رکے دوسرے صحابہ نے بھی روکیا تے نہیں رکے کیوں کہ سواستے کیونکہ اللہ دی تقدیر دے اندر ایویں لکھیا سی نا میرے ویر جو رب کرنا چاہے او ہویا کردا ہے نا پھر ایک ہور گل تینوں دسدا جاواں میرے ویر حضرت حسین تے اینیاں مشکل آئیاں جو پیارا حسین مشکل کشا ہوندا یا علی رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہوندے میرے ویر اپنے بیٹے دی مشکل کشائی کیوں نہ کرنے واسطے آندے پھر مینوں اس پاروں قرآن دی آیت پڑھنی پیندی ہے نا کہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر جو حاجت مند خود ہو دے او نہیں حاجت روا ہوندا جنوں خود مشکل عمل او نہیں مشکل کشا ہوندا بات مختصر کراں حضرت حسین نے پوچھا واپس جان دا ارادہ ہے کہ کوئی نہیں مسلم بن عقیل دے ساتھی کہنے لگے بھائی کہنے لگے جناب ہن واپس جاواں گے تے اپنے بھائی دے خون دا بدلہ لے کر کے جاواں گے نہیں تو اپنے پائی دی طرح شہید ہو جاواں گے چنانچہ حضرت حسین نے اپنا قافلہ اگے روانہ کیتا ہے اپنے نال چھوٹے چھوٹے معصوم بچیاں نو لے کر کے جا رہے نے جناب نال بیبیاں نو لے کر کے پیارے حسین جا رہے نے چلدیاں کوفے تو پیچھے کربلا دا میدان آ گیا ہے اس مقام تے آ کر کے عبید اللہ بن زیاد دیاں فوجاں دے نال ٹکرا ہویا عبید اللہ بن زیاد دے حکم تے حضرت حسین نو ایتھے روک لیا گیا ہے ہاں ایتھے پانی دے چشمے تے موجود سن لیکن اس ظالم نے فوجاں نو حکم یہ دیتا ہے کہ نہ پانیاں دے چشمیاں تے جناب قبضہ کر لیا جائے حسین تک پانی دی ایک بوند بھی نہ پہنچے نہ اللہ اکبر اللہ پانی بند ہویا اے بات ٹھیک ہے کہ پانی دے چشمے موجود سن لیکن چشمیاں دے اوتے پیرا جناب اس زیادیاں فوجاں دا لگا دیتا گیا ہے اللہ اکبر
اکبر اللہ اے جناب جیڑا قافلہ آیا ہے نا جڑی فوج عبید اللہ بن زیاد نے بھیجی ہے نا ایندا گورنر ہور اس طریقے نال ہور بن یزید دے نال گل بات ہوئی ہے نا حضرت حسین کہندے نے میں تین گلاں پیش کرنا چاہنا وا تین باتاں تیرے سامنے رکھنا وا کسے ایک دے اوتے عمل کر کے وکھاؤ نا پہلی گل اے کہ مینوں واپس جا لین دیو کیونکہ میں تے لڑائی دا ارادہ لے کر کے نہیں آیا جے میں لڑن آیا ہوندا تے میں بچیاں نوں نال لے کے نہ آندا جے میں لڑن واسطے آیا ہوندا تے چھوٹے چھوٹے معصوم بچے کیوں نال ہوندے اس واسطے مینوں واپس جان دیو دوسرے نمبر تے مینوں یزید کول جان دیو نا میں اودے نال جا کر کے اپنا معاملہ طے کرا اور تیسرے نمبر تے پھر مینوں مسلماناں دے کسے جناب سرحد تے جا لین دیو اور بن یزید نے جا کر کے زیاد نو دسیا آ تین گلاں حضرت حسین کہندے نے حضرت عبید اللہ بن زیاد مطمئن ہو گیا ہے انہاں تیناں دے وچوں کوئی ایک من لینے آئے عبید اللہ بن زیاد دے نال ہی بیٹھا شمر نامی آدمی بولیا کہنے لگا حسین نو جان نہیں دینا جب حسین واپس چلا گیا وہ تو فوج لے کر کے آئے گا تے مقابلہ کرے گا ہن تے حسین دے نال بندے ہی کوئی نہیں اے مناسب ہے کہ انہوں ایتھے ختم کر دیتا جائے اللہ اکبر اللہ عبید اللہ بن زیاد دے دل دے اندر شر پیدا ہویا ہے انہیں اپنی فوجاں نو بھیج دیتا ہے ادھروں حضرت حسین کھڑے ہو کر کے کہندے نے نا جدوں 5000 دی فوج ویکھیے نا ادھروں حضرت حسین دے نال صرف 72 آدمی صرف 72 بندیاں دا قافلہ پیارے حسین دے کول ادھروں جناب عبید اللہ بن زیاد نے 5000 دی فوج بھیج دیتی ہے نا حضرت حسین جے کھڑے ہو جاندے نے کہنے لگے نے کوفے والیو میں کوئی لڑن واسطے نہیں آیا میں تہاڈے نال لڑن دا ارادہ لے کے نہیں آیا ہے تسی تے 5000 دی فوج میرے کول لے آئے جے میں تہاڈے نال لڑنا نہیں چاہدا ہے اللہ اکبر اللہ اے کہندے نے جناب واپس بھی نہیں جان دینا ہے عبید اللہ بن زیاد دا حکم ہے کہ واپس تسی نہیں جا سکدے اللہ اکبر اللہ گلاں کر دیا باتاں ہوندیاں جا رہیاں نے گلاں ہوندیاں اے جناب ادھروں عبید اللہ بن زیاد دے لشکر دے وچوں ایک بندے نے تیر چلایا ہے اے تیر آ کر کے خیمیاں دے اندر ڈگیا ایک اور تیر چلایا ہے چنانچہ جنگ شروع ہو گئی حضرت حسین رضی اللہ تعالی اس مقام تے پھر یہی گل کہندے نے او تیر چلان والے او تیر نہ چلایا جے میرے نال چھوٹے چھوٹے بچے نے میں لڑنا نہیں چاہتا ہے میرے نال تے بچیاں نے میں لڑنا نہیں چاہتا ہے لیکن ظالم نے تیراں دیاں بچھاڑا بھیج دتیاں نے چنانچہ حضرت حسین اپنے چند آدمی لے کر کے نکلے نے نام اللہ اکبر اللہ ظلم دی انتہا اے وے حضرت حسین نے جناب مقابلہ شروع کر دیتا ہے پہلے ایک شہید ہویا پھر دوجا شہید ہویا یار مینوں دسنا کلے اینے بندے ہنیاں دا مقابلہ کیویں کر سکدے سن ادھروں او جناب لڑن واسطے نہیں آئے کسے دے کول ہتھیار بھی کوئی نہیں کسے دے کول کوئی چیز بھی کوئی نہیں اللہ اکبر اللہ تے مورخ لکھدا ہے حضرت حسین دے کول صرف 30 بندے سن جنہ دے کل سواریاں موجود سن تیاں تو علاوہ باقی سارے پیدل چل کے آئے سن تے کئیاں دے کل تیر بھی کوئی نہیں کئیاں دے کل تلواراں بھی کوئی نہیں موجود سن کیونکہ لڑائی دا ارادہ ہی نہیں سی ادھروں جدوں عبید اللہ بن زیاد نے اپنی فوجاں بھیجیاں اے لڑائی شروع ہو گئی ہے نا اللہ اکبر اللہ مسلم بن عقیل دا پہلے ایک بیٹا ایک بھائی شہید ہویا پھر دوسرا بھائی شہید ہویا اللہ اکبر اللہ ادھروں خیمے دے وچوں اللہ اکبر حضرت زینب نے آواز دیتی ہے نا اے پیارے حسین جی تہاڈا چھوٹا جیا بیٹا علی اصغر اے مو پانی تے پلاؤ نا اے دماغ دی چھاتی دے اندروں دودھ بھی خشک ہو گیا ہے کیونکہ پانی تے پہنچیا کوئی نہیں کھانا بھی کول موجود کوئی نہیں حضرت حسین نے اپنے بیٹے نو اٹھایا ہے چل دے چشمے تے پہنچے نے نا چشمے تے جناب عبید اللہ
بن زیاد دیاں فوجاں کھڑیاں نے، حضرت حسین نے اپنے بیٹے نو انج کر کے اٹھایا ہے، کہندے نے او ظالمو میرے نال دشمنی تے کر دے جے کیتی جاؤ، لیکن مینوں اے دسو نا اس بچے دا کی قصور ہے، اس بچے نو تے پانی پلاؤ نہ، لیکن ظلم دی انتہا ہے، انہاں فوجیاں اے جڑے کوفے دے اندروں آن والے انہاں جناب تیر چلا کر کے چھوٹے جے معصوم بچے نو بھی شہید کر دیتا ہے، حضرت حسین دا خون کھولیا ہے، ہائے اللہ ظلم دی انتہا ہے، میں تے لڑنا بھی نہیں چاہتا، پھر میرے تے نہ ظلم ہو رہا ہے، چنانچہ حضرت حسین اپنے خیمے دے اندر داخل ہوئے، مجبور ہو کر کے اپنے ہاتھ دے اندر تلوار پکڑیے، نالے آسمان ول منہ اٹھا کے کہندے نے اللہ سونیا میں لڑنا تے نہیں چاہتا، میں تے جنگ تے نہیں کرنا چاہتا سامنے، لیکن جناب اینا جہاد جناب زیادیاں فوجاں نے مینوں لڑن تے مجبور کر دیتا ہے، حضرت حسین خیمے دے وچوں باہر نکلے، لڑائی شروع ہو گئی ہے نا، لڑدے جا رہے نے لڑدے جا رہے نے، لڑدیاں کچھ انہاں دے مارے کچھ اپنے جسم تے بھی زخم لگے نے، لیکن میرے ویر کلی جان کنا کچھ کر سکدی ہے، اللہ اکبر اللہ، چنانچہ اینے کو زخم لگے نے، اینے کو زخم لگے نے، اللہ اکبر اللہ، جناب عبید اللہ بن زیاد نا فوجیاں نے حضرت حسین دے جسم تے اینے کو زخم مارے، جدو حضرت حسین نڈال ہو کر کے زمین تے گرے، 33 زخم حضرت حسین دے جسم تے تلواراں دے موجود سن، مورخ نے اس بات کو بڑی تفصیل دے نال لکھیا ہے، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا ہے، چنانچہ حضرت حسین نڈال ہو کر کے زمین تے گرے، ایک آدمی دوڑ کر کے آیا ہے، انہیں تلوار مار کر کے حضرت حسین دا تن نالو سر جدا کر دیتا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ عبید اللہ بن زیاد دے ساتھی اینا جناب سر نو اٹھایا ہے، نال جناب خیمے دے وچوں عورتاں نو پکڑیا، عبید اللہ بن زیاد دے دربار دے اندر حضرت حسین دا سر پیا ہویا ہے نا، اللہ اکبر اللہ، انہیں جناب ایک چھوٹی جی چھڑی پکڑی ہے، عبید اللہ بن زیاد نے بخاری شریف دے اندر بھی روایت موجود ہے، ترمذی شریف دے اندر بھی روایت موجود ہے، اس طریقے دے حضرت حسین دے سر مبارک دے ہونٹاں دے اتے چھڑی پیا مارے دائے، کون ایک میرے محبوب دا صحابی بول کر کے کہنے لگا او ظالمہ چھڑی کیوں مارنا ہے، جنہ ہونٹاں تے تو چھڑی مارنا ہے، اینا ہونٹاں تو تے میرا محبوب حسین نو چمیا کردا سی، اینا جگہ تو تے پیارے حسین نو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوسا دیتا کر دے سارے، جنہ جگہ تے اج تو چھڑیاں پیا مارنا ہے، لیکن ظالم باز نہ آیا، اللہ اکبر اللہ، لیکن میرے ویر گل یاد رکھنا ہے، جڑا بندہ عروج تے جاوے انہوں زوال ضرور پہنچدا ہے، جڑا بندہ برائی کرے انہوں سزا ضرور ملدی ہے نا، اے ہی کوفے دی مسجد دے اندر کئی سال گزر جان تو بعد عبید اللہ بن زیاد دا سر قلم کیتا گیا، او عبید اللہ بن زیاد جنہیں حضرت حسین دے پیارے ہونٹاں تے چھڑیاں ماریاں سن، اج اوندا سارے اس مسجد دے اندر آیا ہے، کوفے دی مسجد دے اندر ایندا سر پیا ہے نا، اچانک ایک سپ آیا، انہیں آ کر کے عبید اللہ بن زیاد دے اینا دونوں ہونٹاں تے ڈنگ مار کے دسیا ہے، جڑا محبوب دے یاراں دے نال دشمنی کرے گا اللہ تعالیٰ دے کولوں آپ ہی بدلے لے لین گے، اللہ اکبر اللہ۔ میرے ویر یہ بات یاد رکھو، تاریخ کے اندر ایسے واقعات موجود نے، ایسی گلاں موجود نے جنہاں سن کر کے انسان حیران ہو جاندے، انہاں ساریاں کہانیاں دا انہاں ساریاں داستاناں دا نتیجہ ایک نکلدا ہے کہ جڑا بندہ اللہ دے یاراں دے نال دشمنی رکھ دے، جڑا بندہ محبوب دے پیاریاں دے نال دشمنی رکھ دے، اللہ تعالیٰ دنیا تے انہوں ذلیل کر دیندے نے۔ آؤ اس طریقے دے نال زندگی گزاریے، اوویں بن کے بخائیے، ساڈا اسوہ حسنہ اوویں ہوے جویں پیارے پیغمبر نے زندگی گزار کے بخائی، اسی اس طریقے دے نال چلیے جویں صحابہ کرام نے زندگی گزار کے بخائیے۔ انشاءاللہ اگلے جمعے اللہ دی توفیق دے نال سیرت صحابہ، تمام صحابہ کرام، میری مراد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور دوسرے صحابہ کرام دی شان بیان کی جائے گی۔
وقت نال سارے ساتھی تشریف لے جے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اور اطمینان نال مسجد نال بڑھ چڑھ کے تعاون کیتا کرو پہلے بھی کیا جاندے اس واسطے خیال کیتا کرو سارے ساتھی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے سی بلاک کارڈ تو مل سکتی ہے اور اج دا جمعہ واقعہ کربلا دے موضوع تے تہانوں آڈیو اور ویڈیو دے اندر ظفر کیسٹ ہاؤس سی بلاک کارڈ تو مل سکتی ہے قرآن والیاں اور حدیث والیاں کیسٹاں دے محبت کریا کرو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم